سامعین محترم، برادران معظم، رمضان المبارک ایسا برکت والا مہینہ ہے اور ایسیاں بہاراں والا مہینہ ہے، ایسیاں محبتاں اور ایسے پیاراں والا مہینہ ہے، پروقار اور پربہار مہینہ ہے۔ اور قرآن پاک جتنا رمضان المبارک دے اندر پورے عالم اسلام دے اندر پڑھیا جاندہ ہے، اتنا کسی مہینے بھی قرآن پاک نہ پڑھیا جاندہ ہے نہ سنیا جاندہ ہے۔ اور بہت بڑے اعزاز دی بات یہ ہے کہ اللہ تعالیٰ مومنانو، ایمان والیانو اس رمضان دے اندر معافیاں عطا کر دینے، رحمتاں عطا کر دینے، بخششاں عطا کر دینے، جنت اللہ کریم عطا کر دینے، جہنم دے کولوں اللہ آزادی عطا کر دینے۔ اس نو اللہ کریم نے رحمت والا مہینہ بنایا ہے، بخشش والا مہینہ بنایا ہے، اور جہنم دے کولوں آزاد ہو کے جنت دے اندر آباد ہونے والا مہینہ بنایا ہے۔ 29 چک دے دوستاں آگے میری درخواست ہے، میری گزارش اور میری اپیل ہے، اللہ دی ذات پاک دا شکریہ ادا کریے، اللہ دی حمد و ثنا کریے، اللہ دی ذات دا ذکر کریے، اللہ دی ذات دا شکریہ ادا کریے۔ ساری زندگی دے اندر سانو اللہ کریم نے سنہری موقع عطا فرمایا ہے، سانو یہ گھڑیاں، یہ راتاں جو عطا فرمائیاں نے، رات تے بڑی لمبی ہوندی ہے، اس دے جڑے چند لمحات نے وہ بڑے قیمتی نے، اور دن تے بڑے ہی لمبے ہوندے نے۔ انہاں دناں دے رمضان المبارک دے دن جڑے نے، انہاں دے دناں دے، اس مہینے دے دناں دے منٹ اور سیکنڈ بھی بڑے قیمتی نے۔ اپنے اللہ دے کولوں معافی منگیے اور اپنے اللہ نال اپنا تعلق جوڑیے۔ اللہ دی رحمت اور اس دے فضل و کرم دے نال کل ہی میں عمرے دی سعادت اللہ نے نصیب فرمائی ہے۔ کل میں سیالکوٹ ایئرپورٹ تے اتریاں اور میری اجے تھکاوٹ بھی نہیں لتھی، طبیعت بھی بڑی بوجھل جئی جگراتا۔ میں پھر بھی اپنے برادرم عزیزم محترم مکرم رانا علی حسن صاحب اور اپنے بھائی رمضان صاحب اور دیگر احباب ساریاں دا حکم نہیں موڑ سکیا۔ حافظ محمد عباس صاحب شیخو پوری صاحب دے نال، مولانا محمد اشرف ربانی صاحب دے نال، اور اپنے پتر محمد حسین دے نال، اور اپنے بھتیجے یاسر عباس صاحب دے نال میں تہاڈی خدمت دے اندر حاضر ہو گیا۔ میں سارے دوستاں اگے درخواست کرنا، گزارش کرنا، اللہ دے گھر دے اندر تشریف لے آؤ۔ اگرچہ رات جفت ہے کہ 24ویں رات ہے، مگر کوئی رات بھی ایسی نہیں کہ بندہ اللہ دی خاطر جاگے اور کائنات دا رب، کائنات دا شہنشاہ اور وہ بے مثل اور بے مثال ذات ساڈے جاگن دا مل نہ پائے، یہ نہیں ہو سکتا۔ کوئی بھی لمحہ ہوئے، کوئی بھی گھڑی ہوئے، اس دے اندر اپنے مالک نو یاد کری۔ پہلا عشرہ اس دا رحمت دا ہے، پہلا عشرہ اس مہینے دا اللہ دی رحمت دا ہے، اور دوسرا عشرہ اللہ کو بخشش منگن دا ہے، اور تیسرا عشرہ جڑے آخری 10 دن نے نا
وہ جہنم دے کولوں آزاد ہون دے۔ رحمت دا عشرہ گزر گیا ہے، بخشش دا عشرہ گزر گیا ہے۔ اج 23واں روزہ اسا کھولیا، صبح 24واں روزہ رکھنا ہے انشاءاللہ، اور یہ آخری عشرہ جہنم دے کولوں آزاد ہون دا اور جنت وچ آباد ہون دا عشرہ ہے۔ اس مناسبت دے نال میں قرآن پاک دی آیت پڑھی ہے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم، میرے حبیب علیہ السلام میرے گناہ گار بندیاں تک میرا پیغام پہنچا دیو، جہے اپنیاں جاناں تے زیادتی کر بیٹھے نے انہاں گناہ گاراں تک میرا پیغام پہنچا دیو، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت تو نا امید نہ ہون، ان اللہ یغفر الذنوب جمیعا، بے شک اللہ تعالیٰ جس نو چاہن اس دے سارے گناہ معاف فرما دیں، انہ هو الغفور الرحیم، کیونکہ اللہ کریم غفور بھی بڑے نے، اللہ رحیم بھی بڑے۔ اور اس آخری عشرے دے بارے قرآن پاک دی آیت میں تانوں سناواں، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز، اللہ کریم فرماندے نے جڑا جہنم دے کولوں آزاد کر دیتا گیا اور جنت دے اندر آباد کر دیتا گیا، او کامیابی تے کامرانی پا گیا۔ اللہ کریم آزاد کر دے نے جہنم تو، پترے دی لائٹ نہ بالو ٹینڈو لائٹ، اللہ کریم ہی جہنم تو آزاد کر دے نے، اللہ کریم ہی جنت دے اندر آباد کر دے نے۔ 29 چکھ والیو سید ایوب شاہ صاحب رحمت اللہ علیہ دے گاؤں دے اندر رہن والیو، مناظر اسلام دے گاؤں وچ رہن والیو، تو میں گل سناواں، اپنی طاقت دے نال اسی جہنم کولوں نہیں بچ سکدے، اپنی جرت دے نال اسی جنت وچ نہیں جا سکدے، سانو جہنم کولوں بچانا ہے تے رحمان نے، سانو جنت وچ پہنچانا ہے تے رحمان نے۔ تو ہولی بول، میرا پرانا بیلی ہے، بہت بہت شکریہ حضرات، توجہ فرمانا، گل بڑی سنن والی جے۔ اللہ کریم دی ذات پاک نے ایک بڑا وظیفہ سانو دسیا ہے، وہ وظیفہ کیڑا ہے؟ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ او لوگ جڑے کہندے نے یا اللہ ایتھے بھی ساڈا بھلا کریا جے، اوتھے بھی ساڈا بھلا کریا جے، جہان دے اندر بھی ساڈے تے رحمت دی نظر رکھیا جے، معاشر دے میدان دے اندر بھی کرم دی نظر فرمایا جے۔ سبحان اللہ، جب تک اللہ دا کرم نہ ہوئے انی دیر تک گل نہیں بندی۔ اچھا میں تمہیں ایک جھٹکی گل سناواں، کھیر پاویں جڈی ٹھنڈی ہوئے، حلوہ پاویں جڈا گرم ہوئے، جب تک رب دا کرم نہ ہوئے کھیر بھی کچھ نہیں کر دی، حلوہ بھی کچھ نہیں کر دی، جب تک اللہ نہ راضی۔ ایمانداری دی گل، مالک بڑا مہربان ہے، مالک بڑا قدردان ہے، مالک بڑا عظیم الشان ہے۔ رب ذوالجلال فرما دے نے اے بہت بڑا وظیفہ نبی علیہ السلام نے دسیا، بڑا جامع وظیفہ ہے، کیڑا؟ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا اللہ دنیا دے اندر بھی ساڈا بھلا کری، قیامت والے دن بھی ساڈا بھلا کری، تے یا اللہ سانو جہنم دے کولوں آزاد کر کے جنت وچ آباد کری۔ اللہ کریم دی ذات دا کتنا بڑا کرم ہے، کتنا بڑا احسان ہے، اسی رب دے گھر دے اندر موجود ہاں، مالک دے گھر دے اندر موجود ہاں، مالک دے در دے اتے موجود ہاں،
मालिक दे मेहमान बने हाँ, मालिक ने सानू अपने दर ते बिठाया है, मालिक ने अपने सानू घर च बिठाया है, मालिक बड़ा साडे ते राजी है, मालिक बड़ा साडे ते खुश है। वो शहनशाह सारी कायनात दा बादशाह, सारी कायनात दा इलाह, सारी कायनात दा मुश्किल कुशा साडे ते बड़ा ही राजी है, जिन्हें सानू अपने दर दे उत्ते बिठाया है, अपने घर दे अंदर बिठाया है। ये ओदा करम है, ये उस मालिक दा एहसान है। हाफिज मोहम्मद अब्बास साहब शेखुपुरी मुबल्लिग इस्लाम बयान फरमा रहे सन, बड़ा प्यारा खिताब, लाजवाब खिताब अल्लाह पाक दी तरफ बुला रहे सन। लोगों मालिक कोलों मंगो, लोगों मालिक कोलों माफियाँ मंगो, मालिक कोलों माफ़ी दा सवाल करो, रहमत दा सवाल करो, बरकत दा सवाल करो, बख्शिश दा सवाल करो, इज्जत दा सवाल करो, वकार दा सवाल करो, मुहब्बत दा सवाल करो, प्यार दा सवाल करो, रब्बे जुल जलाल दे कोलों गैरत दा सवाल करो, जुर्रत दा सवाल करो, इज्जत दा सवाल करो, अजमत दा सवाल करो, ईमान दा सवाल करो, मालिक कायनात दे कोलों जन्नतुल फिरदौस वाले मकाम दा सवाल करो। उस मालिक कोलों रहमत मंगिए, बरकत मंगिए, और अल्लाह पाक दी रहमत बड़ी वसी है, मालिक दी रहमत बड़ी वसी है। मालिक फरमांदे ने मेरे कोलों मंगो ते सही, मेरे कोलों सवाल करो ते सही, मैं तुहानू अता करां। नाल मैं तुहानू झटकी गल सुनावां, झटकी गल सुन लो। फरमाया अल्लाह करीम ने मेरी रहमत तुहाडे वास्ते, मेरी बख्शिश तुहाडे वास्ते, मेरियां नेमतां तुहाडे वास्ते, ये रातां तुहाडे वास्ते, ये जनाब सहरियां ते अफतारियां तुहाडे वास्ते, ये रहमत ते बरकत ते अजमत ते इज्जत ते वकार ते मुहब्बत ते प्यार, ये सारा कुछ मैं तुहाडे वास्ते बनाया। रमज़ान तुहाडे वास्ते, अल्लाह फरमांदे ने रमज़ान दा महीना बरकतां वाला तुहाडे वास्ते, मुहर्रम दा महीना अजमत वाला तुहाडे वास्ते, रबीउल अव्वल दा महीना तुहाडे वास्ते, कुरान तुहाडे वास्ते, सच्चा मजहब इस्लाम तुहाडे वास्ते। रब्बे जुल जलाल फरमांदे ने मेरा बेहतरीन कलाम तुहाडे वास्ते, ते सारी कायनात तो जहान तो वड्डी नेमत सोना मुहम्मद जवान तुहाडे वास्ते। सारे मिल के पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह करीम ने साढ़े लिए किनियां नेमतां बनाइयां ने मेरे दोस्तों, मेरे अजीज़ों। फिर देखो बहुत बड़ी बात यह है, एतकाफ करने रब हज्जां दा सवाब अता करदे ने, उमरियां दा सवाब अता फरमांदे ने। असी फजर दी नमाज पढ़ के उत्थे बैठे रहने हाँ, फजर दी नमाज पढ़ के बैठ जाने हाँ, सूरज उगदा है 2 रकातां पढ़ के घर चले जाने हाँ। पाक पैगंबर अलैहिस्सलाम अरशाद फरमांदे ने अल्लाह करीम हज ते उमरे दा पूरा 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 सवाब अता फरमांदे ने। उमरे दा हज दा अल्लाह सवाब अता, एतकाफ बैठे हो हज उमरे दा अल्लाह सवाब अता फरमांदे ने। अगली गल सुनिया जी, रब किड्डा मेहरबान है साडे ते। एक बंदा रात नूं नीयत करके जनाब सौ जांदा है, या अल्लाह मैं तहज्जुद पढ़ांगा, या अल्लाह मैं तहज्जुद पढ़ांगा, या अल्लाह मैं तहज्जुद दी नमाज पढ़ांगा, पिछली रात उठ के या अल्लाह सजदे करांगा, क़याम करांगा, रुकू करांगा, तेरियां हमदां तेरियां सनावां करांगा। इनू जाग नहीं आई, ये सुता रह गया है। मेरे पाक नबी अलैहिस्सलाम अरशाद फरमांदे ने अल्लाह करीम इनू तहज्जुद दा सवाब अता फरमा देंदे ने। इतना रब नूं साडे नाल प्यार है, मालिक नूं इन्ना साडे नाल प्यार है। आओ तो सही, मालिक दे दर ते आओ तो सही, मालिक दे दर ते आओ तो सही। एक गल होर तुहानूं सुणावां, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद व लम यूलद व लम यकुल लहू कुफुवन अहद। सुभान
گل سنیا جے دوسری بار، سورت چھوٹی جی سورت ہے، دی شان بڑی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، واللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ رات نو سون لگیا جیڑا 3 مرتبہ اس سورت نو پڑھ لیندا ہے، اللہ سارا قرآن پڑھن دا ثواب دے دیندے نے۔ مل کے کہو سبحان اللہ۔ میرے اللہ دیاں رحمتاں ویکھو، میرے مالک دا کرم ویکھو، میرے مالک دا احسان ویکھو، میرے مالک دیاں رحمتاں ویکھو، میرے مالک دا کرم ویکھو۔ پھر جیڑا بندہ ایسے سورت نو پڑھ ہے نا، بسم اللہ الرحمن الرحیم، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارها۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اس سورت نو تلاوت کردا ہے، اللہ انہوں 15 پارے ادھا قرآن پڑھن دا ثواب دے دیندے نے۔ یار بھئی اللہ جاندا جے میرا آج تک ہو جائے نعرہ کو نہیں جے بجا، اے بڑی بات جے 29 چکھوا لیو، تواڈے پیار تو میں صدقے جاواں، تواڈی محبت تو میں قربان جاواں، 29 چکھوا لیو، تواڈے ذوق تو صدقے جاواں، تواڈے شوق تو صدقے جاواں۔ بڑے پیار نال قرآن پاک پہ سن دیو، بڑی محبت دے نال نبی علیہ السلام دے فرمان پاک پہ سن دیو، اور بڑے پیار نال رب دی توحید پہ سن دیو، بڑی محبت دے نال نبی علیہ السلام دی حدیث پاک پہ سن دیو، بڑے پیار نال قرآن پہ سن دیو، بڑی محبت نال مدینے والے دا شان پہ سن دیو۔ اللہ تواڈیاں انہاں محبتاں نو نجات دا ذریعہ بنائے۔ میرے دوستو، مہینہ رمضان کیسا پیارا مہینہ ہے، کیسیاں برکتاں والا مہینہ ہے۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن، بسم اللہ الرحمن الرحیم، شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان۔ توجہ فرمانا، اللہ کریم فرماندے مالک کائنات نے فرمایا مہینہ رمضان دا او مہینہ ہے جہدے اندر اساں قرآن پاک نو نازل فرمایا ہے۔ دیکھو نا ساری دنیا رحمان دیاں تعریفاں بھی کر دی، گل سنیا جی، ساری دنیا، ساری کائنات، سارا جگ، سارا جہان رحمان دیاں تعریفاں پیا کردا ہے۔ مشرق والے، مغرب والے، شمال والے، جنوب والے، لیندے والے، چڑھدے والے، دکھن والے، پربت والے، ساری دنیا، ساری کائنات، سارا جگ، سارا جہان رحمان دی تعریف پیا کردا ہے۔ رحمان سونا رمضان دی تعریف پیا کردا ہے۔ اللہ کریم نے اتنا پیار ہے اپنے بندے، نہ چلا پترے نو، نہ چلا، بہت شکریہ او بی ڈی ایٹلی، بہت بہت شکریہ، بنڈل آف تھینکس، شکریہ، تھینک یو ویری مچ، شکریہ پتری۔ گل سننا، قرآن پاک رب ذوالجلال فرماندے نے اے مہینہ رمضان دا او مہینہ ہے جہدے وچ اساں قرآن نازل فرمایا ہے۔ میں صدقے جاواں، قرآن بے مثال، رمضان بے مثال، اللہ ذوالجلال بے مثل تے بے مثال، اور ساری دنیا، ساری کائنات وچوں محمد عربی بے مثال۔ کیا باتاں نے نبی علیہ السلام دی ذات پاک دیاں۔ اتنے پھر میں تو ایک گل سناواں، بن دیکھے فدا ہے ہر کوئی،
نبی علیہ السلام دے بارے گل سننے والی جے بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا تے گل سن والی جے جب سب صحابہ دو زانوں 29 چک والے ہو پروانے ہو جب سب صحابہ دو زانوں بیٹھے ہوں گے مجلس میں جب مجلس کا یہ عالم ہے دربار کا عالم کیا ہوگا دربار کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ دیاں کیا باتاں میرے پاک پیغمبر علیہ السلام دے یاراں دیاں کیا باتاں اور اللہ جاندا ہے کدی غور کریا کرو عمرہ رب نے ساڈے واسطے بنایا حج رب نے ساڈے واسطے بنایا اعتکاف ساڈے واسطے رات دا قیام ساڈے واسطے کہ سانو اللہ نے قیام دی توفیق عطا فرمائی ہے اور میں حدیث پاک سناواں پاک پیغمبر محمد الرسول اللہ آنکھوں مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک ارشاد فرما دینے من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جن نے ایمان دی حالت دے اندر ثواب دی نیت قدر والی رات دا قیام کیتا اللہ زندگی دے پچھلے سارے گناہاں نوں معاف فرما دیندے نے رات دا قیام قدر والی رات ویکھو نا فرمایا قدر والی رات آخری تاک راتاں دے وچوں تلاش کرو 21ویں رات 23ویں رات 25ویں رات 27ویں رات 29ویں رات 29 چک والے ہو اے راتاں تلاش کریا کرو 21ویں 23ویں 25ویں 27ویں 29ویں انہاں وچوں کوئی نہ کوئی رات جیڑی ہے قدر والی رات ہے پاک پیغمبر علیہ السلام چاندے سان انہاں تاک راتاں دے اندر میری امت رب نو سجدے کر دی رہے تے اللہ نو راضی کر دی رہے اللہ جی انہاں ساریاں تے اساں ساریاں تے راضی ہو جو آکھو آمین میرے دوستو میرے بزرگوں میرے عزیزو نبی علیہ السلام دا فرمان پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من صام رمضان جنہیں رمضان دا روزہ رکھیا ایمان دی حالت دے اندر پتر ایمان دی حالت دے اندر روزہ رکھیا ثواب دی نیت تے روزہ رکھیا اللہ پچھلے سارے گناہ معاف فرما دیندے نے من قام رمضان جیڑا رمضان دا قیام کردا ہے ایمان دی حالت دے اندر ثواب دی نیت تے اللہ زندگی دے پچھلے سارے گناہاں تے رحمت دا قلم پھیر دیندا ہے اللہ جاندا جے بڑیاں رحمتاں والا بڑیاں برکتاں والا مہینہ ہے بڑیاں برکتاں چند دن رہ گئے چند دن رہ گئے رمضان المبارک دے یہ ایسا پراؤنا ہے ایسا پراؤنا ہے انہیں سال بعد آنا ہے یہ احترام کرو جتنا ہوندا ہے احترام کرو جس قدر ہوئے محبت کرو جس قدر ہوئے پیار کرو جس قدر ہوئے عزت کرو میرے پاک پیغمبر علیہ السلام ارشاد فرما دینے اگر لوکاں نوں پتہ چل جائے رمضان المبارک دیاں برکتاں دا تے لوگ خواہش کرن کے 12 مہینے رمضان ہی رہے 12 مہینے رمضان رہے اگر انہاں نوں پتہ لگ جائے رمضان دی عظمت دا پتہ چل جائے
انہاں نوں پتہ لگ جائے رمضان دی برکت کیا ہے، رمضان دا وقار کیا ہے، رمضان دا پیار کیا ہے، رمضان دی محبت کیا ہے، رمضان دا اجر کیا ہے، رمضان دا ثواب کیا ہے، رمضان دیاں نیکیاں کی نے، اے دیاں بہاراں کی نے۔ اگر انہاں نوں پتہ چل جائے اے خواہش کرن 12 مہینے رمضان ہی رہے۔ میرے پاک نبی علیہ السلام ارشاد فرماندے نے جنہیں رمضان المبارک دے اندر عمرہ کیتا او اس طرح ہے کہ جویں میرے نال مل کے حج کیتا ہے۔ اتنی عظمت، اتنا ثواب۔ ایک دعا کرو ہاں، اللہ سارے دے روزے قبول فرما لے، اللہ سارے دیاں ایک قیام نیکیاں اللہ قبول و منظور فرما لے، اللہ سحریاں نو افطاریاں نو اللہ نجات دا ذریعہ بنا دے۔ یقین کر جو اللہ پاک نو کڈے پیارے لگتے ہیں ایسے بندے جڑے اللہ نو یاد کرتے ہیں۔ میں نا اج ہی حدیث پاک سن رہا سا، خطیب اسلام، مبلغ اسلام، حافظ القرآن، محب الحدیث، ترجمان مسلک اہل حدیث، ہر دل عزیز شخصیت میرے وڈے بھائی جان حضرت مولانا حافظ محمد عباس صاحب شیخو پوری حفظہ اللہ تعالی کولو حدیث پاک سن رہا سا۔ میرے پاک نبی علیہ السلام ارشاد فرماندے نے جیڑا اس مہینے وچ اللہ دا ذکر کردا ہے اللہ کریم انہوں بخش دیندے نے۔ مبلغ اسلام فاضل نوجوان مولانا محمد اشرف ربانی صاحب تشریف فرمانے، میرے استاد محترم حضرت مولانا حافظ عبدالرزاق سعیدی صاحب رحمت اللہ علیہ دے شہر دے خطیب، اس شہر دے خطیب جتھے میرا مدرسہ دارالعلوم جامعہ رحمانیہ اڈا لاریاں منڈی فاروق آباد جتھے میں پڑھدا رہا، اس مدرسے دے وچوں جناب آن والی شخصیت ربانی صاحب موجود نے۔ میں تانوں پاک پیغمبر علیہ السلام دا فرمان پاک سناواں، رب ذوالجلال اتنے مہربان نے، پچھلی رات پہلے آسمان تے آ جاندے نے، حل من مستغفر، ہے کوئی میرے کو معافی منگن والا، میرے کو معافی منگے میں انہوں معاف کر دیاں، ہے کوئی میرے کو رزق منگن والا، میرے کو رزق دا سوال کرے میں معاف کر دیاں، ہے کوئی میرے کو شفا منگن والا، میرے کو شفا منگے میں شفا عطا فرما دیاں۔ میرے دوستو گل سن والی جے، رانا ارشد صاحب حفظہ اللہ تعالی دے گاؤں دے اندر میں اس بات دا تذکرہ کرنا چاہنا، اعلان کرنا چاہنا، دعوت دینا چاہنا، میں تانوں اس بات دی طرف بلانا چاہنا، بخشش دا سوال تے کرو رب عطا کر دے گا، رزق دا سوال تے کرو رزق عطا کر دے گا، عزت دا سوال تے کرو رب عطا فرما دین گے، غیرت دا سوال کرو رب عطا فرما دین گے، جنت دا سوال کرو اللہ جنت عطا فرما دین گے، ایمان دا سوال کرو اللہ ایمان عطا فرما دین گے، اور اللہ کریم کولو مکہ المکرمہ مدینہ المنورہ دا سوال کرو اللہ مکے مدینے میں تانوں اپنا مہمان بنا لین گے۔ اللہ انہاں ساریاں نوں مکہ مدینہ وکھا دے۔ جڑے ساڈے پاکستانی نے نا یہ اتنے جا کے کم بڑے بڑے عجیب کرتے ہیں۔ ایک بندہ بابا جی نا ایک ساڈے بابا جی اپنے پتر اللہ دی تینوں نال لے گئے، پتر دا نام سی اللہ دی تھا۔ ایتکا نا میرے ایک یار نے گل سنائی، افتخار چیمہ میرا بھرا ہے، ڈسکے دے کول برج چیمہ وہ گاؤں ہے، ماں باپ دا بڑا تابعہ دار ہے، اللہ دی امی جان ابو جان نو جنت الفردوس دے آکھو آمین۔ بڑی محبت والا، بڑے پیار والا، بڑا تابعہ دار چودھری افتخار چیمہ حفظہ اللہ تعالی مینوں بڑی گل سنائی، کہندا پا جی ساڈے پاکستان دے لوگ بڑیاں گلاں پیاریاں عجیب انہاں دے کام نے۔ میں جی کی ایک بابا جی اپنے پتر نو لے کے آئے اللہ دی نو نال، مسجد دے اندر چلے گئے، بیت اللہ دے اندر داخل ہو گئے، باہر نکل کے نا بابا جی کہندے نے میں وضو کر آواں، پتر تو اتنے بہ، بابا جی وضو کرنے گئے، شرتے کہنے لگے یا اللہ حاجی بھائی ہوں اندر کو نہیں جا سکتا، فل ہو گیا اتنے گنجائش کو نہیں، یا اللہ حاجی یا اللہ، تے بابا کہے دیتو اندر ہے، گل بڑی سننا ہے چودھری رمضان، بڑی گل سننا ہے، دیتو اندر ہے۔ اچھا ہوں نا
وہ जो शुरता है ना वो कहता इश दितू बई दितू कौन है कहता तेनू गल की समझ नहीं आई एक बारी जो तेनू आखिया दितू अंदर है साडे जेडे बेली ने ना खुदा दी कसम राणा अली हसन साहब साडे बेलियां दी क्या बात है साडे बेलियां दी क्या बात है वो बार बार कवे अंदर गुंजाइश को नहीं आखे दितू अंदर है आओ अपने अल्लाह नाल ताल्लुक कायम करिए अपने मालक दे नाल ताल्लुक जोड़िए अपने मालक को माफियां मंगीए तो मैं एक सवाल करन लगा रब अगे तुसी भी सारे मिल के आमीन आखो मैं भी दुआ करना तुसी भी दुआ करो या अल्लाह ए परवरदिगार आलम ए रब्बे जुल जलाल ए अहकमुल हाकिमीन ए साडे सोहने रब जी साडे सोहने जब्बार जी साडे सोहने सत्तार जी साडे सोहने कहार जी साडे सोहने गफार जी साडे गफूर जी साडे वदूद जी साडे मजीद जी अल्लाह सोहणिया असी एक दुआ करन लगे हाँ उन्नी देर तक किसी मुसलमान मर्द ते औरत नूं मौत ना दे आ जे जब तक वो मक्का मदीना ना वेख लवे सारे नूं अल्लाह मक्का मदीना विखाए अच्छा जी हुण मैं तुहानूं गल जिहड़ी सुना रहा रमज़ान दे हवाले नाल रमज़ान दे हवाले नाल कैसा प्यारा महीना बाबा जी नारे कौन मारेगा खुदा दी कसमें एडा नारा हो सके मौलवी मंजूर भाई सारे दुआ करो अल्लाह इन्हां दी जिंदगी दराज करे अल्लाह बाबा जी नूं सेहत नाल लम्मी उम्र अता फरमाए ते गल तुहानूं जिहड़ी मैं सुना रहा आओ अपने मालक नाल एहो जिहा ताल्लुक कायम करिए एहो जिहा ताल्लुक मालक बड़ा मेहरबान मालक बड़ा कदरदान मालक बड़ा अजीम शान बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इन्ना अंज़लनाहु फी लैलतिल क़द्र वमा अदराका मा लैलतुल क़द्र खैरुम मिन अल्फ शहर सुभान फरमाया सा इस कुरान पाक नू कदर वाली रात दे अंदर नाज़िल फरमाया असा इस कुरान पाक नू कदर वाली रात दे अंदर नाज़िल फरमाया 1000 महीने दी इबादत एक पासे कली कदर वाली रात दी इबादत एक पासे की लेना जे मालक दे कोलों मालक कितना मेहरबान है मालक कितना कदरदान है मालक कितना अजीम शान है और नत्थी चक वाले हो मैं तुहाडा पुराना खादिम ते नौकर मैं तुहानूं एक गल सुनाना चाहना मैनूं काबा दे रब दी कसम है जिस तरह सारे रमज़ान दे विचों कदर वाली रात दा जोड़ कोई नहीं सारे जहान दे विचों मुहम्मद पाक वर्गा होर कोई नहीं मिल के पढ़ो हमारा सल्लल्लाहु अलैहि वसल्लम अच्छा मनन वाले तो भी सदके जाइए मनन वाले मिर्ज़े गुलाम अहमद कादियानी नूं मनन वाले हाँ जी मिर्ज़ा साहब नबी ने मैनू फिर चढ़ गई मैं आख्या मिर्ज़े कीता नबूवत दा झूठा दावा की फ़र्क इस्लाम नू पै गया है जेकर गालड़ खजूर ते चढ़ जावे केड़ा दरख्त नू पुट के लै गया है मिर्ज़े नहीं कुरान हदीस मन्नी केड़ा पहाड़ साडे ते टह गया है जेकर कुत्ता कपाई चों लंघ जावे केड़ी रज़ाई बना के लै गया दुआ करो अल्लाह सारियां नू खत्म नबूवत वाला अकीदा अता फरमाए अल्लाह सारे कुरान और सुन्नत वाला अकीदा अता फरमाए मेरे दोस्तों मेरे बुजुर्गों रहमत वाला महीना है बरकत वाला महीना है बख्शिश वाला महीना है रब्बे जुल जलाल फरमाते ने सोनियो मेरी रहमत की गल आई है लो सुनो कुरान पाक रब्बे कायनात ने फरमाया इन्ना रहमत अल्लाह करीबुम मिनल मुहसिनीन अल्लाह फरमाते ने मेरी रहमत नेकी करने वालियां दे करीब है जिवें साडा अल्लाह करीब है ओदी रहमत भी करीब है अल्लाह सोना करीब ने रहमत अल्लाह दी करीब है होर एक तुहानूं ऐ सुनाओ वल्लज़ीना जाहदू फीना लनहदियन्नहुम सुबुलना व इन्नल्लाह लमअल मुहसिनीन
मालिक कायनात फरमाते ने जिहड़ा मैनू राज़ी करना चाहता है मैं राज़ी हो जाना वा, जिहड़ा मैनू खुश करना चाहता है मैं खुश हो जाना वा, जिहड़ा मेरे को माफ़ी लेना चाहता है मैं माफ़ी दे देना, मेरे को जन्नत लेना चाहता है मैं जन्नत दे देना वा, बख्शिश लेना चाहता है मैं बख्श देना वा, बरकत हासिल करना चाहता है मैं बरकत दे देना वा, जेड़ा मेरा दीदार करना चाहता है मैं दीदार करा देना वा, जेड़ा मेरी मुलाकात चाहता मैं मुलाकात करा देना कर लेना वा, जेड़ा मेरे नाल गलबात चाहता है मैं उहदे नाल कायनात दा शहनशाह हो के गलबात कर लेना वा। जन्नते जावांगे ना अल्लाह गल्लां करनगे, अल्लाह मुलाकात भी साडे नाल करनगे। कुरान ने क्या है रब्बे सुल जलाल फरमांदे ने फमन काना यरजू लिका रब्बे ही फलयामल अमलन सालिहा वला युशरिक बेइबादत रब्बे ही आहदा। फरमाया मेरे नाल शिरक ना करया जे, मेरी इबादत खालस करया जे, मैं तुहानू जन्नत अता फरमावांगा, मैं तुहाडे ते रहमतां करांगा। और वेखो रमज़ान मुबारक दा महीना इहदे बारे तुहानू गल सुनावां। मैं क्या सी काफ़ी देर हो गई, पिछले साल तुहानू सुना के गया, उस तो पिछले साल सुना के गया, उस तो पिछले साल सुना के गया। ये कलाम ही यहो जिहा मौके मुनासबत वाला कलाम है। ए माहे रमज़ान अल्लाह के मेहमान तेरा आना मुबारक हो, रखेंगे रोज़े सुनेंगे कुरान तेरा आना मुबारक हो। तू रहमतों का महीना है, तू बरकतों का खजीना है, तू नेकियों का सफीना है तेरा आना मुबारक हो। आ जेड़े नहीं रखते बोलते ने ते जेड़े रखते ने वो इंज बैठे ने जिवें दम कराण आए ने। सुभान अल्लाह कहो सारे। अल्लाह इन्हां सारियां नूं हमेशा लई रोज़ेदार बना दे, हमेशा वास्ते अल्लाह नमाजी बना दे, हमेशा वास्ते कुरान पढ़ने वाला बना दे, अल्लाह हुक्का छड़ा दे, अल्लाह सिगटां छड़ा दे, अल्लाह झूठ छड़ा दे, अल्लाह चुगली छड़ा दे, अल्लाह चोरी छड़ा दे। तुहानू फिर इस रमज़ान दे बारे जिहड़ी गल मैं सुना रहा सा वो सुनो ज़रा, कितनी अजमत वाली। ऐ माहे रमज़ान अल्लाह के मेहमान तेरा आना मुबारक हो, तेरे आने से प्यार आया मोहब्बत आई करार आया, मोमिनों के चेहरों मोमिनों के चेहरों मोमिनों के चेहरों पे निखार आया तेरा आना मुबारक हो। बात दोस्तों गल बड़ी सुनने वाली, ऐसा प्यारा महीना, क्या बातां ने इस महीने दियां, रमज़ान तेरी क्या बातें हैं, प्यारे दिन तेरे प्यारी रातें हैं, ये रहमतों की बरसातें हैं तेरा आना मुबारक हो। और ऐसा प्यारा महीना, ऐसा प्यारा महीना तूने छोड़कर जब हमें जाना है, हमारा दिल घबराना है, तूने साल बाद फिर आना है तेरा आना मुबारक हो। मेरे दोस्तों, अल्लाह करीम ने इस महीने दियां क्या बातां बनाइया ने।
کیا عظمتاں بنائیاں نے، کیا سونیاں کڑھیاں بنائیاں نے اللہ کریم نے، کیا جناب سمے بنائے نے۔ اٹھایا جاتا ہے روزیاں واسطے، اٹھو روزے دارو تیاری کرو۔ کسی جگہ دے مولانا صاحب اعلان کر رہے ہیں اور کسی جگہ تے ڈھول بجایا جا رہا ہے، کسی جگہ تے اعلان کیتا جا رہا ہے، اٹھو بھائی سحری دی تیاری کرو، اٹھو بھائی سحری دی تیاری کرو۔ اچھا کئی بندے فضول اعتراض کرتے ہیں، میں بڑا حیران ہونا۔ میں احمد پور شرکیہ سا کی کرن لگے بحث تسی نے کھولی ہے تے یہ بڑے نقصان ہے تے ویکھو نا ہوئے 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 میں کہنا تقریر کی کرنی، میں تمہیں تاں نہیں کہندا کہ کوئی بابا یہ نہ کہے ہر واری سپیکر دے آ کے گل کرنا، پر تسی ہر واری یہ انج ہی رکھیا کرو۔ خدا دی قسم میں جڑی گل تمہیں سنانا چاہنا توجہ فرمایا جے۔ میں جناب احمد پور شرکیہ سا او بہاول پور تو اگے، تو کئی بندے ایویں اعتراض کرتے رہتے ہیں، مولویوں نے اعلان کرنا روزے دارو اللہ نبی کے پیارو 35 منٹ رہ گئے نے، 40 منٹ رہ گئے نے، پونا گھنٹہ رہ گیا، سوا گھنٹہ رہ گیا، اٹھ کے روٹی کھا لو، بیبیوں بھینوں روٹیاں پکا لو۔ میں کہنا چلو یہ مولوی اعلان کرتا ہے، ادھر والے مولانا صاحب اعلان کرتے ہیں، ادھر والے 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 اعلان کرتے ہیں۔ میں نام ہی کیتا تے خیر ہے، مولویاں میرا توا لا دیتا، سارے مولویاں نو رمضان دی خوشی ہے، اینو بڑی تکلیف ہے، اعلان ہی نہیں کردا۔ میرا توا لاتا ہوں میں اعلان کیتا ایک دن، تمہیں پتہ ہے مردہ بولے کفن پاڑے، پھر ساڈا جٹاں دا اعلان بھی بڑا عجیب ہی ہوندا۔ میں کہ روزے دارو اللہ نبی کے پیارو 35 منٹ رہ گئے جے جنت کے حقدارو، 35 منٹ رہ گئے جے اٹھ کے روٹیاں پاڑو۔ انہاں آخیا کرا لو اعلان، ہن چنگا جے سارے مینوں سویرے کہن تو نہ ہی کردا، میں کہا کیوں نہ میں اج پھر کرنا ہے، انہیں کہا رہن دے تیری مہربانی کوئی بڑی گلا نہیں چاہتا۔ اس واسطے دوستو توجہ فرمایا جے، مولانا صاحب فرما رہے نے سید صاحب دی طرز دے قید پڑھ دیو، گلا بڑا متاثر ہے تسی دیکھ رہے ہو، لیکن میں تہاڈی گل پوری کر دینا چاہنا۔ فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ سید عبد الغنی شاہ صاحب رحمت اللہ قرآن پاک پڑھنا، اللہ تعالیٰ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ شاہ جی نو جنت عطا فرمائے، اللہ انہوں دی قبر نو روشن کرے۔ تو میرے دوستو میں جڑی گل تانوں سنا رہا کہ رمضان دیاں برکتاں اللہ کریم نے رمضان دیاں بڑیاں برکتاں بنائیاں، مالک نے رمضان دیاں بڑیاں برکتاں بڑیاں بہاراں رمضان دیاں بڑیاں رب نے بہاراں بنائیاں نے، بڑیاں برکتاں بنائیاں نے۔ تو اللہ کریم فرما رہے نے مہینہ رمضان دا وہ مہینہ ہے جہدے وچ میں قرآن پاک نازل فرمایا، قرآن پاک نو اتارے، اور اسی طرح سنو قرآن پاک رب ذوالجلال فرماندے نے کیسا پیارا مہینہ ہے، شہر مبارک، اللہ کریم نے انہوں مبارک مہینہ آکھے آئے۔ ایک تے ترجمہ یہ مبارک مہینہ ہے، تے دوسرا ترجمہ پتہ کی ہے؟ سادہ ترجمہ تو انہوں سناواں، سادہ ترجمہ سناواں تو انہوں مہینہ مبارک
او مسلمانوں تانوں رمضان مبارک، مسلمانوں تانوں قیام مبارک، مسلمانوں تانوں قرآن مبارک، مسلمانوں تانوں سحریاں مبارک، مسلمانوں تانوں افطاریاں مبارک، مسلمانوں تانوں جنت دیاں تیاریاں مبارک، جنت دیاں تیاریاں مبارک، سبحان اللہ، جنت دیاں تیاریاں مبارک۔ اللہ پاک نے اے گھڑیاں ایسیاں پیاریاں بنائیاں نے۔ اچھا تسی کدی مسجد آ کے دیکھو، مسجد آ کے دیکھو یار ایدی بیس پھر کٹاؤ، بیس نہیں کٹی، کوئی نہیں کٹی نہیں، اے مہین ایسا مہینہ رب نے بڑھایا، فجر ویلے آؤ مسجد دے اندر باہر، یار آواز کٹا دے مولوی صاحب کٹ کرو، بیس نو کٹاؤ آواز بھی کر، فجر دے ٹائم باہر مسجد دے اندر، ظہر دے ٹائم مسجد دے اندر باہر، عصر دے ٹائم مسجد دے اندر باہر، آواز نو سیٹ کرو، مغرب دے ٹائم مسجد دے اندر باہر، عشاء دے ٹائم مسجد دے اندر باہر، تراویاں ہو جان پھر بھی مسجد دے اندر باہر۔ میں صدقے جاواں اینی رونق، اور مولانا اشرف ربانی صاحب کیا باتاں نے، کیا باتاں نے، اس ٹائم بھی اتنا مجمع جب کہ اج تاک رات بھی نہیں، اور میں تو انہوں ایک نظم ہے وہ سنانا چاہنا، اس تو بعد میں تواڈے کولوں اجازت چاہنا، تسی میری طبیعت دیکھ رہے ہو، گلے دی کیفیت دیکھ رہے ہو، میں صرف تواڈی زیارت، تواڈے دیدار ملاقات واسطے آیا، آخری گل سن لو پھر میں اجازت چاہنا۔ کون کرے انکار تیریاں شاناں دا، مالک سونیا تسی کتنے مہربان ہو، کون کرے انکار تیریاں شاناں دا، تو اے مالک کلا اللہ، تو اے مالک، تو اے مالک کلا اللہ، تو اے مالک کلا کل جہاناں دا، کون کرے انکار، سبحان اللہ، کجا لنترانی، کجا شان اسرا، کجا دست ایمن، کجا نور ادنا، کجا تور سینہ، کجا فلک اعلیٰ، کجا سیر احمد، کجا سیر موسیٰ، یہاں چرخ نیلی ہے دریا نہیں ہے، عطا میں سخا میں نعم میں کرم میں، گلستہ میں صحرا میں جنت میں یم میں، کلیسا میں آتش کدہ میں حرم میں، زمین پہ فلک پہ عرب میں عجم میں، کہاں آپ کا بول بالا نہیں ہے، کون کرے انکار تیریاں شاناں دا، میرے مالک دیاں رحمتاں، کٹ کرو مول صاحب آواز کٹاؤ، کون کرے انکار تیریاں شاناں دا، تے لفظ سنیا ذرا توجہ فرمایا ہے، اللہ اللہ سونے میرے اللہ تساں کائنات بڑھائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے، کئیاں ساری عمر نہ نیتی، کئیاں ساری عمر نہ نیتی، کئیاں کدے قضا نہیں کیتی، شوق اذاناں دا، کون کرے انکار اللہ، کون کرے انکار تیریاں شاناں دا، تو اے مالک کلا زمین اسماناں دا، کون کرے انکار۔ تے گل بڑی سنن والی جے، اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں، مومن نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں، مومن نہیں ہو جیڑا تیرا عبادت گزار نہیں، مومن نہیں ہو جیڑا نبی جی دا حبدار نہیں، کوئی اپنی مرضی کردا، کوئی مسنون درود ہے پڑھدا، فرق ایماناں دا، کون کرے انکار تیریاں شاناں دا۔ ایک شعر تو انہوں اور سناؤں،
موقع مناسبت دا موجودہ حالات دا میرے اللہ کلے کائنات بنائیے کوئی نون لیگ تے کوئی پی ٹی آئی ہے کوئی پیار دیاں گلاں کردا کوئی پیار دے نال پیا بولے کوئی نیرئی پھکڑ تولے فرق زباناں دا کون کرے انکار تیریاں شاناں دا ایک گل اور بڑی سنن والی گل جے تے غصہ بھی نہیں کرنا اللہ سونے ساڈے اُتے کرم فرمایا ہے ساڈی زندگی وچ رمضان پھر آیا ہے کوئی رمضان نو پیا اڈی کے کوئی رمضان وچ سگٹاں پھوکے یار شیطاناں دا کون کرے انکار تیریاں شاناں ہن آخری شے تانوں سنان لگا ہوں گل سنن والی جے مکہ مدینہ ویکھیے تے ٹھنڈ پہ جاندی ہے قسم خدا دی ساری تھکاوٹ لے جاندی ہے لوکی مدینے درود پہ پڑھ دے نالے مکے طواف پہ کر دے سمندر انساناں دا کون کرے انکار تیریاں شاناں دا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان بھئی دعا کرو سارے دوست جیڑے مسلمان مرد عورتاں بچے جوان فوت ہو گئے اللہ سب نے جنت عطا فرمائے حافظ محمد عارف شاکر صاحب دی قبر نو اللہ منور کرے رانا علی حسن صاحب دے ابو جی نو اللہ جنت الفردوس دے اور بھی جڑے مسلمان مرد عورتاں بچے جوان فوت ہوئے اللہ سب دیاں قبراں منور فرمائے اللہم آئی حاجی نصیر صاحب اس مسجد دے پکے نمازی اللہ انہوں نے جنت عطا فرمائے اور ایک بابا جی بیمار نے رحمت کار بنانا بابا جی رحمت صاحب دعا کرو اللہ انہوں نے شفا دے میرے بھائی جان رانا رمضان صاحب اللہ انہوں نے شفا دے میں سنیا ہے رانا علی حسن صاحب نے دسیا کہ دل دی کوئی تکلیف وال بند ہو گیا دعا کرو اللہ میرے بھرا نو شفا دے اللہم یا رحیم یا کریم اللہم اشف مرضانا و مرض المسلمین مولانا عبید الرحمان نثار صاحب دے بارے میں مولانا فرما رہے نے اللہ انہوں نے شفائے کاملہ عاجلہ عطا فرمائے یا اللہ اے سارے بھراواں دی محبت نو قبول فرما اللہ ساڈا ایتھے آنا انہاں دا تشریف لے آنا میرا حاضر ہونا اللہ نجات دا ذریعہ بنا دے سبحان ربک رب العزہ اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ